خالق کائنات اپنی لارے تے بے عیب کتاب دے اندر ارشاد کیا فرمیندے یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان تیکو کیڑی شے نے اس کریم تے رحمان رب دے کنے غافل کر چھوڑیے، تیکو رستے دے کول ہٹا چھوڑیے، کیڑی چیز تیرے کول آ گئی ہے جڑی تیکو اپنے رب دے کنے بھی غافل کر گئی ہے۔ اج دا نا شکر انسان سوچے دا نہیں کہ میں نماز دے کیتے کیوں نہیں ویندا، اللہ تے اندے رسول دے رستے دے اتے کیوں نہیں چلدا۔ اللہ اپنی لارے تے بے عیب کتاب دے اندر ارشاد فرمیندے ان اللہ لا یہدی من هو کاذب کفار۔ اللہ کی قرآن دے تے کم از کم سبحان اللہ دی آواز آنی چاہیے، بلند آواز نال آخنا سبحان اللہ۔ اللہ فرمیندے بے شک اللہ نا شکرے جھوٹے تے نا شکرے انسان کو ہدایت نہیں دیندا، رستے دی طرف سنیان نہیں دیندا۔ دیکھو رب نے ایمان دیتے بل سونے نبی دا امتی بھی بنائے، بل بھی تو رستے دے کول ہٹیا رہے، رب دا نا شکرا بنیا رہے ونجے، رب دی نا شکری چھوڑ دے او وقت بھی تیرے اتے اسی بے بس ہو سے کچھ کر نہ سکسے، چاہ سے کہ آج منیا کوئی چاہتے مسیح دے اندر سٹا گیا سجدہ کرا، لیکن اس ٹائم تک سجدے دی اجازت نہ ہو سی، قیامت علی دی مار جڑے بلے سارے انسان اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہو سن، سارے دے سارے انسان جے دنیا دے اتے رب کو سجدہ کیتا، رب دی فرما برداری کیتی ہے، اتا حکم اسی سجدے دا جے دنیا سے سجدے کیتے ہیں وہ آخرت دے اندر حشر دے اندر بھی سجدہ کرے سی، جے دنیا دے اتے رب دے رستے دے کو منہ موڑیا آرام تھی بھی کریے، یہ اپنے کم دے اندر لگا رہ گیا، آرام کو کوئی اہمیت نہ دیتی آسی۔ اللہ فرمے دے کرو دے قیامت جڑے ویلے سجدے دا حکم ہو سی، اندی کنڈ دے اندر تختہ بنا دیتا دے سی، اندہ دل آکسی میں بھی سجدہ کراں، لیکن ایکو سجدے کنے مارو کر دیتا دے سی۔ تو اس وقت دے آمن کنے پہلے دوستا آج رب نے تکو وقت عطا کیتے، صحت عطا کیتی ہے، تندرستی عطا کیتی ہے، اپنی صحت کو اپنے وقت کو رب دی ذات کیتے خرچ کر، ورنہ کئی شاید نے بڑے خوبصورت انداز دے اندر آکے فرمایا ہن باڈی گارڈ 1000 روپے دے، ہن ایک ہمارا ہی گول دکھا، اٹھا دڑ کے سڑکے ہم تم ہے، چپ چاپ ستا کوئی بول دکھا، تیری کہیں تے تک نہ پوندی ہے، ہن کہیں پکیر جھنجھوڑ دکھا، ایک ریل دی کنڈ چ پتھا پئی ہے، طاقت تے گنڈ کھو